سوہنے دی صفتو سوہنے دی صفتو سنا کر دے پیاں آقا دی صفتو سنا کر دے پیاں مدنی دی صفتو سنا کر دے پیاں اے سنت خدا دی اے سنت خدا دی ادا کر دے پیاں سونے دی صفتو سنا کر دے پیاں ڈوگر صاحب سونے دی صفتو جیبم یہ لاؤ ماشاءاللہ سونے دی صفتو سنا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں ماشاءاللہ خدا آکھنا وچ حشر دے اے پیارے خدا آکھنا وچ حشر دے اے پیارے خدا آکھنا وچ حشر دے اے پیارے تیرے صدقے سب نو رہا کر دے پیاں خدا آکھنا وچ حشر ماشاءاللہ جی ماشاءاللہ استاد مکرم کا انعام آگیا میں پکا نات کھا خدا آکھنا وچ حشر دے اے پیارے خدا آکھنا وچ حشر دے اے پیارے تیرے صدقے سب نو رہا کر دے پیاں تیرے صدقے سب نو رہا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں سونے دی صورت نو تک تک کے یاروں سونے دی صورت نو تک تک کے یاروں سونے دی صورت نو تک تک کے یاروں آقا دی صورت مدنی دی صورت نو تک تک کے یاروں اپنے دکھاں دی دوا کر دے پیاں اپنے دکھاں دی دوا کر دے پیاں سوہنے دی صفتو سنا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں حسین کے آسی حسین کے آسی نیزے تے چڑھ کے حسین کے آسی نیزے تے چڑھ کے کیتے جو وعدے وفا کر دے پیاں حسین کے آسی شاہ صاحب تو اڑا کام خراب کر گیا کام حسین کے آسی نیزے تے چڑھ کے کیتے جو وعدے وفا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں سونے دی صفتو سنا کر دے پیاں آخری جملہ عرض کروں گا قبر وچ کہنا وہ وقت آنا ہے 4 دن کی زندگی پہ اتنا اچھل اچھل کے نہ چل یہ چل چلا ہو کا راستہ ذرا سنبھل کے چل یہ 4 دن کی زندگی ہے، یہ جوانی، یہ بڑھاپا، یہ سوٹ، یہ بوٹ، یہ نخرے، یہ ناز،
کبھی ان کے اوپر بھی تھے جو ٹنوں مٹی کے نیچے دبے ہوئے قبر وچ کہنا قبر وچ کہنا نکیران مینوں قبر وچ کہنا نکیران تینوں قبر وچ کہنا نکیران مینوں تیری نسبتاں دا حیا کر دے پیاں قبر وچ کہنا نکیران مینوں تیری نسبتاں دا حیا کر دے پیاں تیری نسبتاں دا حیا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں